اللہ کریم نے فرمایا اے میرا محمد رسول اللہ تو اپنی زبان نال اپنے متعلق بھی اعلان کر دے لا اعلم الغیب لا اعلم الغیب میں محمد بھی غیب. اللہ نے پاک پیغمبر نے بڑی اچھی خبر دیتی ہے کہ جنت دی خبر دیتی, جہنم دی خبر دیتی, جنت دے اندر ہون والے حالات دی خبر دیتی, جنت جہنم دے اندر ہون والے حالات دی خبر دیتی, دنیا دی خبر دیتی, آخرت دی خبر دیتی. اللہ کا تعارف کرایا, ایک کہنے نال کرایا, اللہ دے دیتے ہوئے علم نال ہی کرایا نا. مگر جتھے علم مخلوق دی انتہا ہوتی اتھے مخلوق اللہ دا علم شروع ہو جاتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا علم کہ اللہ دے مقابلے کم ہی ہے نا.